وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبیر. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈی طرف آیا اور سانو اللہ نے اپنی رحمت اور توفیق دے نال اسلام دا شرف عطا فرمایا. صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ، مکرمہ، معصمہ میری ماں اور بہنوں، اس کائنات دے اندر ہر بندے دی ایک خواہش اور ایک کوشش ہے کہ مینو کسے نہ کسے طریقے کوئی نہ کوئی مقام مل جائے، عزت مل جائے. یعنی اسی مقام حاصل کرنے واسطے جتنے بھی سانو جتن کرنے پین، کتنے ہی مشکل حالات دا سامنا کیوں نہ کرنا پے، اسی کہنے ہیں ساڈا مقام ہونا چاہیے معاشرے دے اندر، برادری دے اندر، علاقے دے اندر، ملک دے اندر. اور ساڈا اپنا ذہن ہے
کہ اگر میرے کول گڈی نہ ہوئی تو جڑا گڈی والے دا مقام ہے وہ میرا نہیں، اگر میرے کول دنیا دا مال نہیں تو جو مال والے دا مقام ہے وہ میرا نہیں، اگر میرے کول کاروبار زیادہ وسیع نہیں، جیڑی عزت مقام معاشرے دے اندر کاروباری حضرات دیے وہ میری نہیں، اسی اس تگو دو دے اندر ہر کٹھن تو کٹھن مراحل نو طے کرن دی کوشش کرنے ہاں کہ سانو مقام مل جائے۔ اور یارو دنیا تے مقام حاصل کرنے واسطے انہیں کٹھن حالات دا مقابلہ کرنے واسطے تیار رہندے ہو۔ کدی میں اور تسی کلیاں بہ کے سوچیا ہوئے کہ جڑا ساری کائنات دا بادشاہ ہے او دیاں نظراں دے اندر بھی مقام بنانا ہے کہ نہیں بنانا؟ اپنے آپ نو معمولی نہ سمجھیا کر۔ خلق تو بیدیا، اللہ نے تینوں اپنے ہاتھ دے نال بنایا ہے، تے جنوں انسان جس مکان نو، جس پودے نو، جس گلشن نو انسان اپنے ہاتھ دے نال بنائے، پھر او دی تکلیف بڑی ہویا کر دی، او دی قدر و منزلت بھی بڑی ہوندی ہے۔ اے پرانے بزرگ پنڈاں دے اندر، شہراں دے اندر، انہاں نو کہو نا جی پنڈ والا مکان اسی سیل کر دیتا ہے تے شہر ابا جی کوٹھی لے لئیے، وہ کہتا پترا کوٹھی جے سنگے مرمر تے لگا ہے، پر او زندگی دا سکون نہیں جڑا کچے مکان دے اندر سکون سی، کیونکہ اس مکان نو میں اپنے ہاتھ دے نال بنایا سی، بے عین ہی اللہ نے تینوں اپنے ہاتھ نال بنایا ہے۔ جڑی ہاتھ نہ چیز بنائی ہوئے بڑی محبوب ہویا کر دی، اپنے آپ نو معمولی نہ سمجھیا کر، اور سوچیا کر کہ اللہ دے ہاں مقام کیویں پیدا کرنا ہے۔ پہلی اور بنیادی بات کہ کلمہ پڑھن تو بعد ہر بندے دا اپنا اپنا ایک مقام ہے، جویں جویں اعمال کردا جائے گا اللہ دے ہاں مقام بڑھدا جائے گا۔ کلمہ پڑھ کے بندہ دار اسلام دے اندر داخل ہو گیا ہے، ہن جوں جوں اپنی زندگی دی منازل طے کردا جا رہے ہیں، ایدے تے دینی دنیاوی ذمہ داریاں دا بوجھ بڑھدا جا رہے ہیں، جس طرح اعمال کردا جائے گا بے عین ہی ایدے مقام، ایدی قدر و منزلت اللہ دی نظر دے اندر بلند تو بلند تر ہوندی جائے گی۔ جس طرح اللہ پاک نے تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ، اللہ نے انبیاء دے اندر بھی مقام رکھے ہیں۔ جناب آدم دا اپنا مقام، نوح نبی دی اپنی شان، 1,24,000 انبیاء دا اپنا مقام، اور میرے تو اڈے پیرو مرشد مرشد اعظم آمنہ دے لال محمد دی اپنی عزت تے مقام ہے صلی اللہ علیہ وسلم۔ جناب آدم تو لے کر کے جناب عیسیٰ تک ساریاں امتاں دا اپنا اپنا مقام، لیکن جیڑا مقام اللہ نے امت محمدیہ نو عطا فرمایا ہے، اللہ نے ایسا کسی امت نو مقام عطا نہیں فرمایا۔ کنتم خیر امت اخرجت للناس، کہ ساری امتاں دے نالوں میں بہتر بنایا تے آمنہ دے نال محمد دی امت نو بنایا ہے۔
صلی اللہ علیہ وسلم. اور اسی طرح صحابہ دے اندر بعض نو بعض دے فوقیت، جو مقام صدیق اکبر دا ہے عمر فاروق دا نہیں، جو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا عثمان ذی النورین دا نہیں، جو عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ دا علی حیدر کرار دا نہیں، جو عشرہ مبشرہ دا مقام دوسرے صحابہ دا نہیں. یعنی اپنا اپنا مقام اللہ نے عطا فرمایا ہے. اور اسی طرح انسان جدو جنت دے اندر جائے گا، کوئی جنت معلیٰ دے اندر ہون گے، کئی جنت عدن دے اندر ہون گے، اور کئی ایسے ہون گے جڑے جنت الفردوس دے اندر ہون گے. یعنی ہر جگہ دا ایک مقام، ایک منزلت بے عین ہی. سانو بھی اللہ دے سامنے اپنا مقام بنانا چاہیے. اور اسے واسطے اللہ پاک نے اعلان کر کے فرمایا ہے، اے برادریاں دے اندر مقام نہیں، پیسے دے اندر اللہ دے ہاں کوئی عزت نہیں، اے گڈیاں تے کاروبار دے مناسبت تے اللہ دے ہاں مقام نہیں، بلکہ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں. اللہ فرماتے ہیں یا ایوہ الناس، یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. اللہ فرماتے ہیں ذکر و انثی، میں تانوں ایک مرد تے عورت تو میں تانوں پیدا کیتا ہے، اور وقبائل لتعارفوا، اے جڑیاں نا قبیلے، برادریاں، قوماں ایک تہاڈے تعارف واسطے بنائیاں ہیں. یہ تہاڈا ایک تعارف ہے، لیکن مقام اس بندے دا ہے جڑا اپنے اعمال دی وجہ تو اللہ دے ہاں اپنا مقام بناندا ہے. دنیا تے اپنے خاندان دے سامنے مقام بنان واسطے، برادری دے سامنے مقام بنان واسطے، علاقے دے اندر عزت پان واسطے، اپنے ملک دے اندر مقام بنان واسطے طرح طرح دے ہیلے بہانے کرنے آں، سارا دن ہیرا پھیریاں کرنے آں، سارا دن جناب دنیا دے پیچھے دوڑ دے پھرنے آں. آنا جیسے اللہ نے تینوں اپنے ہاتھ دے نال بنایا ہے، جس اللہ پاک نے تینوں اپنے ہاتھ نال بنایا تے سارے نالو آلہ بنایا ہے. اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ نے 4 قسمیں اٹھا کے، حالانکہ میرے اللہ نو قسم اٹھان دی ضرورت ہے، وہ تے ساری کائنات دا بادشاہ ہے. اللہ دی آواز، اللہ دے حکم تے ویسے ہی لبیک ہے، لیکن اللہ پاک نے 4 قسمیں اٹھا کے فرمایا میں تینوں سارے نالو آلہ بنایا،
سارے نالوں آسن بنایا ہے، ساری مخلوقات دے نالوں عظمت والا بنایا ہے۔ اس واسطے اللہ دے ہاں اپنا مقام پیدا کرے، اللہ دے ہاں اپنی عزت بنا لے، اللہ دے ہاں مقام پیدا کرے۔ او بعض بندے ویکھن نو بڑے ماڑے لگدے نے، بعض بندے ویکھن نو بڑے کمزور نے، لیکن انہاں دی قدر اپنے مالک دے ہاں بڑی ہویا کر دیئے، انہاں دی قدر اپنے اللہ دے ہاں بڑی ہویا کر دیئے۔ انہاں دی قدر بظاہر ویکھن دے اندر بڑے غریب نے، ویکھن دے اندر بڑے ماڑے نے، صحت بڑی کمزور ہے، پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے، پیراں دے اندر جُتی کوئی نہیں، ایک جی کردہ بیمار ہے، میڈیسن لے کے آندا ہے تے دوجا بیمار ہو جاندا ہے، ہر ویلے پریشان رہندا ہے، لوگ انہوں بڑا ماڑا سمجھدے نے، لیکن مالک دے ہاں بڑا مقام ہے، کیونکہ اللہ دے ہاں جدا مقام بن جائے، اللہ دے ہاں جدیاں عزتاں بن جان، اللہ دے ہاں اگر مقام والا بننا چاہنے، آخر اپنی غربت والنا ویکھیا کر، دنیا دیاں دکھاں والنا ویکھیا کر، دنیا دیاں مشکلہ والنا ویکھیا کر۔ اور ویکھن نو کئی بندے ایسے لگ دینے، لیکن اللہ دے ہاں بڑا ہونا دا مقام ہے، جویں میرے نبی دا پروانہ، میرے نبی دا جان سار، میرے پیغمبر دا فداکار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اینی مسواک اتارن واسطے درخت تے چڑھ جاندے نے۔ حضرت عبداللہ بن مسعود دیاں بریک بریک پنڈلیاں نے، باڑا جیا جسم میرے نبی دے پروانے، میرے نبی دے جان سار، عبداللہ بن مسعود دیاں بریک پنڈلیاں ویکھ کے ہس پیندے نے، مسکرا پیندے نے، بریک بریک پنڈلیاں ویکھ کے، کمزور پنڈلیاں ویکھ کے مسکرا پیندے نے، حالانکہ میرے نبی دے یار، میرے نبی دے پروانے ہونے، جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ میں تو اڈے تے راضی ہاں، میں تو اڈے تے خوش ہاں۔ میرے آقا فرماندے نے مسکرائے کیوں جے؟ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونے ہم اے میرا مزاق انہاں نے اڑایا ہے، میریاں پنڈلیاں ویکھ کے مسکرا پینے۔ آمنہ دلال فرماندے نے او میرے او پروانے ہو، عبداللہ بن مسعود تواڈیاں نظراں اندر بڑا ماڑا ہے، تواڈیاں نظراں دے اندر بڑا کمزور ہے۔ والذی نفسی بیدہ لہم آشکال فی المیزان من احد۔ میرے او پروانے اگر انج کر کے ترازو لا دیتا جائے، انج کر کے میزان لگا دیتا جائے، ایک پلڑے دے اندر احد پہاڑ رکھ دیتا جائے، دوجے پلڑے دے اندر عبداللہ بن مسعود دیاں بریک بریک پنڈلیاں رکھ دیتیاں جان، اللہ دے ہاں انی قدر اینا وزن احد پہاڑ دا نہیں جنہ مقام اللہ پاک نے اس بندے دیاں پنڈلیاں نو عطا کر چھڑے آئے۔ اللہ نو تے مقام چاہی دے، اللہ نو توڑے عمال چاہی دے نے کہ میں ویکھاں کیڑا بندہ میرے سامنے آ کے چک جاندہ ہے، کیڑا بندہ میرے سامنے آ کے او دی قدر بن دیئے۔ مسند احمد دی روایت ہے، ایک بندہ پنڈ دے وچوں آندا ہے، کسے دیہات دے وچوں آندا ہے، جدوں بھی میرے آقا علیہ السلام دے کول آندا مدینے شہر دے اندر میرے نبی واسطے سبزی لے کے آندا، کوئی پھل لے کے آندا، سبزیاں لے کے آندا، تے میرے آقا علیہ السلام انہوں جان لگے ہم مکھن دیا کر دے، میرے آقا علیہ السلام انہوں ستو دیا کر دے۔ کتنے مقدرہ والا جڑا میرے نبی نو سبزیاں لے آکے دین والا ہے، میرے پیغمبر واسطے تحفہ لے کے آندہ ہے، تحفہ لے کے آندہ ہے۔ ہائے ہائے، اگر کوئی بندہ کسی نو تحفہ دینا سمجھا کرو ایک قیمتی نہیں، تحفہ ہی ہوندہ ہے چاہے کتنی بھی ہو دی ہلکی قیمت کیوں نہ ہوئے، تحفے دی قدر کریا کرو، اے دے نال محبت بڑھ دیئے، پیار ود دے۔ میرے پیغمبر انہوں پنیر دیا کر دے،
میرے پیغمبروں نو ستو دیا کر دے. ایک درو بندہ مدینے دیاں گلیاں دے اندر مدینے دیاں بازاراں دے اندر خرید و فروخت کر رہے آئے تے میرے آقا انج بیک سائڈ تو جا کے او دے اینا اکھاں تے اپنے ہاتھ رکھ لیندے نے. میرے پیغمبر علیہ الصلوۃ اسی بھی مذاق کر رہے سی تے گال تو شروع کرنے ہاں گال تے ختم کرنے ہاں لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام کون میرے پیغمبر نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. میرے پیغمبر دی زندگی ساڈے واسطے اسوہ حسن ہے. میرے پیغمبر دا مسکرانا بھی نمونہ ہے. میرے پیغمبر دا چلنا بھی نمونہ ہے. میرے پیغمبر دا بیٹھنا بھی نمونہ ہے. میرے پیغمبر دا سونا بھی نمونہ ہے. میرے پیغمبر دا جاگنا بھی نمونہ ہے. اوے میرے پیغمبر دی ایک ایک ادا ساڈے واسطے اسوہ حسن ہے. کیوں نہ اسوہ حسن ہوئے. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. میرے پیغمبر نے اندی اکھاں تے ہاتھ رکھے نا ان محسوس ہو گیا ایڈے نرم ہاتھ ہو سکتے ہیں تے آمینہ دے لال محمد دے ہو سکتے صلی اللہ علیہ وسلم. کیسا منظر ہوئے گا جدو میرے پیغمبر نے او دیاں اکھیاں تے اپنے ہاتھ رکھ کے او دیاں اکھیاں بند کیتیاں ہون گیاں تے او بندہ پچھے ہو کے اپنی کمر میرے نبی دے سینے دے نال لا دیندا ہے. جدوں نو پتا چل جاندہ ہے میری اکھیاں بند کرن والا کوئی عام بندہ نہیں. میری اکھیاں تے ہاتھ رکھنے والے کوئی عام ہستی نہیں. میری اکھیاں تے ہاتھ رکھے ہیں ویکھنا ہے دیہاتی ہے لیکن میرے نبی دے نال کنا پیار کر دینے ہے تے ایک پنڈ دے رہن والا ہے لیکن میرے آقا دے ہاں دا مقام کنا ہے اللہ دے ہاں دا مقام کنا ہے. میرے آقا نے کر کے جدو اے دیاں کھیاں تے ہاتھ رکھ دینے پچھے پچھے ہوندا جا رہے ہیں اپنی کمر میرے نبی دے سینے دے نال لا دیندے تے سینہ بھی ہوئے الم نشرح لک صدرک علم نشرح لک صدرک. علم جیسا سینے دے اندر تیاں پاریاں دی چٹی ہے. علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. میرے پیغمبر دے سینے دے نال اپنی کمر لا دیندے تے میرے آقا علیہ السلام فرماندے نے میں یشتریل اوے ہے کوئی بندہ انہوں خریدن والا ہے کوئی بندہ جڑا غلام نو خریدے. میرے آقا فرماندے نے کوئی انہوں لین والا ہے کہندا جی تسی بولی لا رہے ہو میری غریب دی قیمت کنے ادا کرنی میں تے ماڑا بندہ مینوں کنے لینا ہے. میرے آقا فرماندے نے سونیا تو ماڑا ہے نا اپنے آپ نو ماڑا سمجھنا ہے تے اللہ دے ہاں تیری بڑی قدر و منزلت ہے. تیرا مقام انہاں دی نظر اندر نہ ہوئے لیکن تیرا مقام اللہ دی نظر دے اندر بڑا ہے. اللہ دے ہاں تینوں مقام بڑا حاصل ہے. اتھوں معلوم ہوندہ ہے جیدہ مقام رب دے ہاں بن گیا او دے بیڑے پار ہو گیا ہے. او دی دنیا بھی کامیاب تے او دی آخرت بھی کامیاب. اللہ مینوں دے تو انو اللہ دے ہاں مقام بنانے دی توفیق عطا فرمائے. او دنیا دے دن تے گزری جانے نے چاہے سکی روٹی کھائے چاہے پراٹھا کھائے چاہے محلہ دے اندر زندگی گزارے چاہے جھونپڑیاں دے اندر رہے دن تے گزری جانے نے ایک نہ ایک دن چلے جانا ہے. لیکن اگر رب دے ہاں مقام نہ بنے آؤں پھر یاد رکھ لیں پھر بڑیاں اوکھیاں کاٹھیاں آنیاں نے. جے میرے اللہ دے ہاں مقام بن گیا اللہ دے ہاں مقام بن گیا
میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحیح مسلم دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آمنہ تے لال فرماندے نے کدی کدی انج وی ہوندا ہے بندے دے جناب بال بکھرے ہوندے نے پرا گندا حال ہوندا ہے پھٹے پرانے کپڑے پائے ہوندے نے جناب انہوں لوگ دروازیاں تو خالی موڑ دیندے نے دروازیاں تو لٹا دیندے نے خیر بھی نہیں پاندے لیکن اللہ دے ہاں دا اینا مقام ہوندا ہے اے بندہ رب تے قسم ہی اٹھا دے وے تے اللہ دی قسم نو پورا کر دیندا ہے۔ کئی بندے ایسے بھی ہوندے نے جڑے کہہ دینا مینوں اللہ دی قسم ہے رب نے کام کر دینا ہے، او دا اپنے رب نہ تعلق ایسا ہوندا ہے بندے دی نظر اندر وہ بڑا ایک حقیر جہا ہوندا ہے، وہ دی کوئی مقام نہیں کوئی قدر و منزلت نہیں، لیکن میرا اللہ کہندا تو مینوں میرا نام لے کے قسم اٹھائیے جا جے میں تیری قسم نو پورا نہ کراں تو مینوں رب قدیر کنے کہنا ہے۔ اس واسطے میرے برادر مقام و مرتبہ اللہ دی نظر دے اندر حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے میرے آقا فرماتے نے اے ابی جی سونیا فدا کا ابی و امی، سونیا میرے امی ابو قربان ہو حکم کرو، اسی بھی کہنے ہیں حرمت رسول پر جان بھی قربان ہے، ختم نبوت جان بھی قربان ہے، حرمت قرآن پر جان بھی قربان ہے، لیکن خالی صرف نعرے دے نال ہی عملی طور تے کچھ بھی نہیں۔ لیکن میرے پیغمبر دے دیوانے میرے پیغمبر دے جانثار وہ کہنے سن سونیا اگر آرڈر کرو گے دریاواں چ چھالا مار دیاں گے، تہاڈا پسینہ گرے گا، تہاڈے یاراں دا خون گرے گا۔ میرے آقا فرماتے نے اے ابی جی سونیا حکم ہوئے، فرمایا ابی اج اللہ نے نا تیرا نام آسمان تے لے آئے، او جیدہ ذکر جیدہ نام 14 طبقاں دا بادشاہ اپنے آسمان تے لے جیدہ تذکرہ میرا اللہ نام لے کے کرے، او دی عظمت دے کیا کہنے۔ کدی کدی نا زندگی چھے بندے نو غم نال آنسو ہوندے نے، کدی کدی خوشی نال بھی آنسو آ جایا کرتے ہیں، کدی خوشی دے نال آنسو کبھی غم دے نال آنسو۔ میرے آقا فرماتے نے اے ابی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے آسمان تے تیرا نام لے آئے، قرآن پڑھیا جائے، ابی فرماتے نے سونیا میرا نام اللہ نے لیا ہے، میرا ذکر اللہ نے کیتے؟ میرے آقا فرماتے نے ہاں ابی اللہ نے تیرا نام لے آئے۔ حضرت ابی خوشی نال رون لگ پیندے نے، خوشی نال لکھاں چوں آنسو آ جاندے نے، کہندے نے سونیا میں بڑا گنہگار ہاں، میں بڑا ماڑا بندہ ہاں، میرے مقدر تے میری شان تے عظمت نہیں اللہ دے ہاں، اللہ نے میرا نام آسمان تے لے آئے، اللہ دے ہاں قوماں دا مقام کوئی نہیں، اللہ دے ہاں قبیلیاں دا مقام کوئی نہیں، اللہ دے ہاں مال و دولت دا مقام کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ جڑا بندہ چاہتا ہے اللہ دے ہاں مقام بن جائے وہ زیادہ تو زیادہ نیک اعمال کرے۔ اگر چاہتے ہو
کہ اللہ دے ہاں مقام بن جائے چاہتے ہو نا؟ بول دے نہیں. پھر سب تو پہلے نمبر تے تانوں تقوی اختیار کرنا پائے گا. تقوی دی بڑی تعریف موجودہ حالات دے اندر تقوی کی ہے. کلا بیٹھا ہے کمرے دے اندر, کوئی نہیں تینوں دیکھ رہا, تیرے ہاتھ دے اندر موبائل ہے, کوئی گندی ویب سائٹ کھل گئی, کوئی گانا سامنے آ گیا, کوئی ڈرامے دا سین سامنے آ گیا. تقوی اے وے تو سمجھے کہ مینوں کوئی نہیں ویندا, رب تے ویکھ رہا ہے نا, میرا اللہ تے مینوں دیکھ رہا ہے, اور کوئی نہیں مینوں دے. تقوی اے کہندا ہے. اللہ سانو سارا نو متقی بنا چھڈے. جب تک تقوی نہیں آئے گا اللہ دا قرب حاصل ہو سکدا. اسی دنیا داراں تو ڈرنے ہیں, رب تو نہیں ڈردے. اسی چودھریاں تو ڈرنے ہیں, مولوی تو ڈرنے ہیں, علاقے دے نمبردار تو ڈرنے ہیں, ہمسائے تو ڈرنے ہیں گناہ کرن لگے ویکھ نہ لوے, لیکن رحمان تو نہیں ڈردے. اور تقوی تے وے کہ قدم قدم تے اپنے اللہ دے کولوں ڈرے. کسے نو گیڑا دین لگیا تیرے ذہن چاہے بھی اے نو تا نہیں پتا جنوں میں گیڑا دے رہا, تے میرے رحمان نو تے پتا ہے نا بھی یہ بندہ ہن گیڑا دین لگا ہے. کاش میرے تیرے ذہن دے اندر یہ بات بیٹھ جائے, اور بے پردگی کوئی نہیں دیکھ. ایتھے اکثر یہ ہوندا ہے تواڈے فیصلہ آباد دے اندر بھی, پنڈاں دے اندر, شہراں دے بیبیاں نو جدوں کوئی واقف بندہ ٹکردا وہ فوری پردہ کر رہی ہیں, اگے پیچھے کھلے منہ ٹریاں پھر رہی ہیں. جدوں کوئی واقف بندہ سامنے آئے گا فوری جناب پردہ نشین, لیکن جدوں وہ اگے لنگے تے پھر جناب نقاب اتار دینا ہے. بے پردگی جڑیاں خواتین تقوی چاہندیاں نے, چاہے کوئی واقف ہوئے نہ واقف ہوئے, انہوں نے چاہیے پردے دے اندر رہنا, با پردہ رہنا. اور مینوں تے تینوں پتہ چل جائے کہ اے چیز جڑی ہے اے حرام ہے, اے مشکوک ہے, اے دے قریب نہیں جانا. شک پہ جائے, شک والی چیز دے نیڑے نہیں جانا, گناہ تو بچ جانا ہے. اللہ دے نبی یوسف علیہ السلام بند کمریاں دے اندر سانے, بی بی زلیخا نے کہا سی اے یوسف, قالت حیت لک, وے یوسف میرے وال تک, اے ویخ میں رباں دے ہوتے چادر پا چھڑیے, انہاں رباں نو جناب ٹک دیتا ہے, تالے لا دیتے نے, دروازے بند کر دیتے نے. اللہ دا نبی یوسف بند کمریاں دے اندر انہاں تقوی ہے کہندے نے نہیں بی بی انہاں نو تے ٹک دیتا ہی, او جڑا آسمان تے بیٹھا ہے او تے زمین دیاں تہواں دے اندر بھی ویکھن والا ہے, آسمان دیاں بلندیاں تے بھی ویکھن والا ہے. پھر انہاں تقوی آیا, انہیں متقی بن گئے. ان کر کے اللہ دا نبی یوسف دوڑ دائے تے تالے آپ ہی کھل دے جاندے نے. جدو بندہ تقوی اختیار کر لے پھر آسانیاں پیدا کرنے والا کون ہے؟ مشکلوں نو آسانیاں دے اندر تبدیل کرنے والا کون ہے؟ اسی کہنے نا جی نہ چھڈو, سانو اپنے پیسے تے مان, اپنی جوانی تے مان. اوے کیڑی شیخی تے ود ود کریں تو گلاں, کادیاں شیخیاں نہیں, کادیاں ود ود کے گلاں نہیں کملیا. اوے کیڑی شیخی تے ود ود کریں تو گلاں, ہونا مٹی نال, اوے مٹی اوقات تیری, اوے کیڑی شیخی تے اوے ود ود کریں تو گلاں, مٹی نال مٹی ہونا اوقات تیری.
उत्थे अमलां दे ओए सौदड़े याद रखी ओए कबर दे अंदर हशर दे अंदर उत्थे अमलां दे ओए सौदड़े याद रखी उत्थे किसे नहीं होए पुछनी ज़ात तेरी ते मुँह पैड़ा बोल ना बोल पावी मुँह पैड़ा बोल ना बोल बवी मता फिर ना होवे मुलाकात तेरी आन अल्लाह दे हाँ मुकाम चाहने अल्लाह दे हाँ कदर चाहने अल्लाह दे हाँ इज्जत चाहने अल्लाह दे नज़दीक होना चाहने अल्लाह दा कुर्ब हासिल करना चाहने अल्लाह नू ज़ातां दे नाल कोई नहीं बरादरियां दे नाल कोई नहीं मालो दौलत दे नाल कोई नहीं अल्लाह दे हाँ मुकाम चाहने आ फिर जनाब रात दा वेला होए गरम ते नरम बिस्तर छड़ दिया कर ताता जावा जुनूबुहुम अनिल मसाजिम यादूना रब्बहुम करवटां बदले ते अल्लाह नू याद करया कर नमाज़ां अदा करया कर तकवा इख्तियार करया कर ये सारियां खूबियां तेरे अंदर होणगियां अल्लाह तेनू अपना कुर्ब अता कर छड़ेगा ऐ मान ना करया कर ऐ शेखियां ना करया कर अगर अल्लाह दे हाँ मुकाम चाहना है सब तो पहला अमल के की इख्तियार करना है सारे बोलो की इख्तियार करना है तकवा दूसरा अमल अगर अल्लाह दे हाँ मुकाम चाहते हो अगर किसी बंदे दा मुकाम एक तो मुत्तकी दा मुकाम है एक अल्लाह ने शहीद नू बड़ा मुकाम अता फरमाया जेड़ा जिहाद करदा है की दी खातर जेड़ा मैदान जिहाद के अंदर लड़दा है ते किनू राजी करने वास्ते अपने अल्लाह नू हुण ते जिहाद दा साडे नौजवानों नू ते जिहाद दे बारे वैसे ही हुण एडा शौर ते इलम रह ही कोई नहीं गया हुण ते इक्को ही जिहाद रह गया है वो तुसी भी समझ गए हो मैं भी समझ गया भी वो जिहाद हुण है केड़ा हुण असी मुजाहिद कहने किनू हाय हाय अफसोस शहीद दे खून दा कतरा जमीन ते बाद अंदर डिगदा है अल्लाह पहलों ही सारे गुनाहां नू मुआफ कर देंदा है और फिर उलमाए किराम दा मुकाम अल्लाह दे हाँ बड़ा है जेड़े दुनियादार मौलवी ने जेड़े दीन नू वेचन वाले दीन नू तिजारत बनाने वाले उन्हां दा मुकाम नहीं जेड़े लोगां नू जन्नत दा रस्ता दिखाने वाले अपने अल्लाह नू राजी करने वाले अल उलमा वरसतुल अंबिया यार ये को घट मुकाम है कि नबी पाक ने फरमाया कि अंबिया दी विरासत ने ये अंबिया दे वारिस ने हाय और वो नमाजी जेड़े नमाज़ां भी पढ़ते ने ते सदका खैरात भी करते ने नमाज़ां भी पढ़ते ने ते की करते ने बोलो सदका खैरात भी करते ने ए नबी दे यार सन नमाज़ां भी पढ़ते सन सदका खैरात भी करते सन अल्लज़ीना आमनू मिनकुम वल्लज़ीना ऊतुल इल्म दरजात वल्लाहु बिमा तअमलूना खबीर एक ते अल्लाह ने इल्म वालियां नू अज़मतां अता कर छड़ियां ने इल्म वालियां नू अल्लाह ने मुकाम अता कीते अल्लाह फरमाते ने रिजालुल्लाह तुलहीहिम तिजारतुन वला बैयुन अन ज़िक्रिल्लाह व इकामिस सलाताम व इकामिस सलाती व इताइस ज़कात और कई लोग ऐसे ने जिन्होंने तिजारत ने अल्लाह दिया तो गाफल नहीं कीता नमाज़ां भी पढ़ते ने ज़कातां भी अदा करते ने अल्लाह दे रस्ते दे अंदर सदका खैरात भी करते ने अल्लाह दे हाँ उन्हां लोगों दा मुकाम भी बड़ा है उलमा दा मुकाम भी बड़ा है मुत्तकी बंदे दा मुकाम भी बड़ा है
جیڑا جناب تنہائی دے اندر اللہ دے کولوں ڈرن والا ہے، بند کمرے دے اندر اللہ دے کولوں ڈرن والا ہے، کلیاں بہ کے رب دے کولوں ڈرن والا ہے۔ اللہ فرماندے نے والی من خاف مقام ربی جنتا، جیڑا بندہ اللہ کولوں ڈردا اللہ کنے باغ عطا کرے گا؟ دو جنتاں، دوری جنت۔ اگر چاہندے ہو اللہ دے ہاں مقام مل جائے، پھر آزمائشاں تے صبر کرنے والے نو اللہ بڑا مقام عطا کر دے۔ جناب ایوب علیہ السلام نے صبر ہی کیتا سی نا، آزمائش آئی تے صبر کیتا، اللہ نے آسمان تو سونے دیاں ٹڈیاں دی بارش کر چھڈی۔ او صبر کرنے والے نو اللہ نے بے حسابہ رزق بھی عطا کیتا۔ بے صبرے نو کچھ نہیں جے مل جانا دنیا اندر نہ آخرت اندر۔ جیڑا بندہ آزمائش تے صبر کر دے اللہ اس بندے نو بڑا مقام عطا کر دے۔ یہ نہ سمجھیا کر کہ فلاں بندے نو اللہ نے انہا مال عطا کیتا ہے اللہ دیتے بڑا راضی ہے۔ ساڑھیاں نظر اندر انجی ہے جی دی کوٹھی ہوئے بنگلہ ہوئے، اسی کہنے کڈا رب رہا، ہاں رزق حلال ہوئے، اللہ نے دنیا دیا فراوانیاں عطا کرن، وہ دے رب دی بڑی رحمت ہے۔ لیکن اللہ دے ہاں مقام انہا چیزاں نال بندا، او گنگیو بولو، انہا چیزاں نال مقام بندا نہیں، بلکہ جڑے اللہ دے قریبی بندے نے دنیا اندر تنگی دے وے، جڑے اللہ دے ہاں زیادہ مقام والے نے دنیا اندر تنگی دے وے، خاص پیارے او یارام، کافر فاسق کافر فاجر فاسق کافر لٹ دن عیش بہارام، حضرت آدم کڈ بہشتوں کنے سال روایا، ویکو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا، کنی آزمائشاں نے انہا لوگاں تے چیر دیتا نکاں تائیں، این کر کے کھڑیاں کر کے آرے دے نال چیر دیتا ہے۔ میرے پیغمبر بیت اللہ دے کول نماز پڑھ رہے نے، ایک صحابی آ کے کہندا سونیا جنت لینی کڈی اوکھی ہے، سونیا انیاں تکلیفاں؟ میرے آقا فرما دے نے تواڈے تے تکلیف آئی کوئی نہیں، تکلیفاں تے انہاں تے آئیاں نے جنہاں نو آرے دے نال چیر کے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے، جنہاں نو تل دے ہوئے تیلاں دے اندر سٹ دیتا گیا، ان جلا دیتا گیا، جلا دیتا گیا، چیر دیتا نیکاں تائیں سارے اتے رکھے آری، ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری، کیسر و کسرا رب دے دشمن، کیسر و کسرا جڑے رب دے دشمن نے، کیسر و کسرا رب دے دشمن موج کرن من پاندے، اللہ دے نبی فاقیہ کولوں پتھر پیٹ بنان دے، کیسر و کسرا موجاں کر رہے ہیں، لیکن آمینہ دے لال نے پیڑ تے پتھر بننے ہوئے نے، کیسر و کسرا جناب سونے دیاں پلنگاں تے سوندے نے، چاندی دیاں برتناں دے اندر کھاندے نے، لیکن اللہ دے ہاں مقام کوئی نہیں، اللہ دے ہاں مقام دنیا دی دولت نال نہیں، دنیا دے مال نال نہیں، اگر چاہنا مقام مل جائے پھر آزمائش آئے تے صبر کر، اللہ دے ہاں تینوں مقام مل جائے گا۔ نبی دے یار ٹٹیاں جتیاں پھٹے پرانے کپڑے اینا بٹنا دی جگہ تے کنڈے لگے ہونے، جدو میرے محبوب دے نال دوڑ دے جانا تے کافران نے مذاق کرنا، ویکھا نبی پاک دے منن والے، ویکھا جناب جا رہے
مذاق اڑانا انہاں دا، لیکن انہاں ظالماں نوں یہ نہیں پتا یہ تے نبی دی او یار نے جنہاں نوں جنت دیاں بشارتاں خود رحمان نے دے چھڑیاں نے، یہ تے نبی دے او یار نے۔ انہاں منافقاں نے تنسو مذاق کرنا، لیکن میرے نبی دے صحابہ باوجود غربت دے با جماعت جا کے نماز پڑھنی۔ وہ تو کوئی نہ گیزر سن، نہ کوئی اے سی لگے ہوندے سن، نہ مسجد دے اندر قلین بچھے ہوندے سن، بلکہ مسجد نبوی دی چھت جڑی کھجوراں تے پتیاں دی بنی ہوندی سی، جدو بارش پیندی صحابہ دیاں پیشانیاں تے گارا لگ جاندا۔ میرے نبی دے چہرہ انور تے اے مٹی لگ جاندی۔ مسجداں کچیاں سن، ایمان بڑا پکا سی، مسجداں کچیاں سن، ایمان بڑا پختہ سی۔ ہن مسجداں پکیاں ہو گئیاں، ایمان کچا ہو گیا۔ ادو گھر کچے سن، لیکن گھراں وچوں قرآن دی آواز آوندی سی۔ گھر کچے سن، مکان کچے سن، ادو محبت دی مہک آوندی سی۔ ہن کوٹھیاں بن گئیاں، مکان پکے بن گئے، کرو گانیاں دیاں آوازاں آندیاں نے، کرو انڈیا دے گانیاں دیاں آوازاں۔ ہائے او یارو، کاش کہ تیرے گھر دے وچوں قرآن دی آواز آئے، تیرے گھر دے وچوں قرآن دی آواز آئے۔ آج کی ہو رہے ہیں؟ اے سویڈن دے اندر انہاں ظالماں نے قرآن نو جلا دیتا ہے۔ اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما دے۔ یار آمین کہہ دیو۔ اور پرسو ہالینڈ دے اندر انہوں نے بھی قرآن دی بے حرمتی کی تھی۔ ہائے آئے محمد بن قاسم جیسے یاد، جنہوں نے راجہ داہر دی قید دے وچوں انہاں عورتاں نو آزاد کروایا۔ آج آئے سلطان صلاح الدین ایوبی جیسے یاد، جنہوں نے فلسطین انہاں یہودی درندیاں دے کولوں آزاد کروایا۔ آج آئے وہ عباسی خلیفہ موسم جیسے، جدو اموریہ دے بادشاہ نے ایک بڑھی عورت نو قید کیتا، انہیں کہا سد امیر المومنین نو، سد موسم نو آ کے آزاد کروائے۔ مسلمانہ دے امیر نے، خلیفہ عباسی موتسم نے، انہیں کہا میں نو بڑھی عورت نے پکاریا، انہی دیر تک چین نہیں لواں گا جب تک قید خانے دے وچوں آزاد نہیں کراواں گا۔ اور پھر آزاد کرایا۔ آج قرآن نو جلایا جا رہا ہے، نعوذ باللہ۔ قرآن نو اگ دے اندر سرکاری سرپرستی دے اندر جلایا جا رہا ہے۔ ساڈے حکمران افسوس انہاں حکمراناں تے ایک کرسی دی خاطر سڑکاں بلاک، کوئی جناب اپنے لیڈر دا استقبال کرنے واسطے تیاریاں کر رہے ہیں، کوئی اپنے لیڈر واسطے روڈاں تے تکے کھا رہے ہیں۔ وہ انہیں دن ہو گئے نے کسے لیڈر نے قرآن دے بارے بھی کوئی گل کیتی ہے یارو، اور بول دے نہیں۔ تو اڈے اندر نون لیگ والے بھی ہون گے، پیپل پارٹی دے بھی ہون گے، پی ٹی آئی دے بھی ہون گے، اور پی ٹی آئی کی خاطر لڑنے والوں اور زندہ بھٹو زندہ دے نعرے لگانے والوں، نواز شریف کے ساتھ محبت کی پینگیں پھڑانے والوں، عمران خان کے لیے روڈ بلاک کرنے والوں، کیا تجھے قرآن کی حرمت کے بارے میں تیرا ایمان جوش نہیں مارتا؟ اور کیا تینوں جوش نہیں آندا کہ تیاں پاراں دی چٹھی نو جلا دیتا گیا ہے؟ حکمران تے ویسے ہی مردہ ہو گئے نے، انہاں دا تے جنازہ نکل گیا ایمان دا۔ اے گرفتار ہویا ہے فواد چودھری، روڈ بند۔ تو اڈے جناب ایتھوں دے فرخ حبیب صاحب گڈی چبی کر چھڑی تفے مار مار کے،
اور یارو قرآن دی خاطر نہ سیاست دانا نے کوئی آواز اٹھائی ہوئے، نہیں، وہ مذہبی تنظیمہ بیچاریاں وہ اپنی اپنی جگہ تے احتجاج کر رہی ہیں، لیکن تیری اور میری ذمہ داری یہ ہے کہ اسی قرآن تے عمل کریے، قرآن تے بولو، قرآن تے جدو قرآن تے عمل کران گے، رب کبریا دی قسم، اے یہودوں نے سارا جو شروع تو لا کے اسلام دے دشمن نے انہاں قرآن نو بلا کیوں جلایا ہے؟ انہاں نو پتہ ہے نہیں جو کہ ہے ہی نہیں، وہ قرآن نو چھڑیا جے تے IMF دے گڈیاں جا بیٹھے جے نا، اے کل ہی ڈالر مہنگا آیا تو انہاں کہا جی 31 نو اسی کران گے تواڈے ملک دا دورہ، ہائے افسوس۔ اور تیری میری ذمہ داری یہ ہے کہ قرآن تے عمل کریے، قرآن دا پیغام لوگاں تک پہنچائیے، قرآن دے امر بالمعروف نو منیے، اور پھر ممکن ہی نہیں، اور میرا تے ایمان ہے قرآن دیاں آیاتاں کنیاں نے 6600 اور بولو 6666 114 سورتاں لکھاں کروڑاں دے نال حروف، لیکن اللہ دے فضل و کرم دے نال قرآن دی زبر نو کوئی سیر کر سکدا، اور قرآن دی پیش نو کوئی مد کر سکدا، قرآن دی جذب نو کوئی شد کر سکدا، اور زمین و آسمان دا نظام بدل سکدا ہے، سورج بے نور ہو سکدا ہے، پہاڑ اپنی جگہ تو ہل سکتے نے، زمین اپنی جگہ تو سرک سکتی ہے، لیکن قرآن دی زبر نو وہ کوئی سیر کر سکدا، اور قرآن دی عظمت دے اندر کوئی حرف آ سکدا نہیں۔ لیکن تینوں میں اپنی ذمہ داری ادا کرنی پے گی، وہ سوشل میڈیا دے حوالے دے نال، چاہے اپنی آواز دے حوالے دے نال، لیکن جب تک قرآن تے عمل نہیں کران گے، اسی تو کہنے مر گیا تھاں تے پتہ نہیں ہے ہو گیا ہے۔ سانو ڈالر دی بڑی فکر ہے، سانو کاروبار دی بڑی فکر ہے، وہ کدی قرآن دا بھی تینوں فکر ہویا ہے؟ اور میرے کدی اترن والے قرآن جو میرے پیغمبر دے سینے تے 30 پاراں دی چٹھی اندر اترے ہے، اور کدی یہ دے بارے بھی سوچے ہی، اور کدی یہ دی بھی تلاوت کیتی ہو؟ ہائے قرآن نو چھاڑ دیتا ہے تے اسیں جناب ذلیل و خوار ہو گئے ہیں۔ اگر چاہنا ہے اللہ دے ہاں مقام مل جائے، آنا پھر میرے نبی دے یار، میرے نبی دے پروانے جانے سارے بھوکے رہ کے بھی قرآن نال پیار کر دے رہے، ننگے پیراں تو رہ کے قرآن نال پیار کر دے رہے، جا کے با جماعت نمازاں ادا کر دے رہے، جا کے قرآن دی تعلیم دوسرے ملکاں دے اندر دین دے رہے، عمل کر کے کائنات نو دسے ہے کہ قرآن نال پیار ہے۔ اسی سونے سونے غلافاں چ لپیٹ کے رکھ دینے ہیں جی بڑی عزت ہے سانو قرآن نال، نہ میرے ویر میرے برادر، آنا دنیا دا نظام تے چل ہی رہنا، آن اللہ دے ہاں مقام چاہنا، اللہ دے ہاں قدر و منزلت چاہنا ہے، آن اللہ دے ہاں اگر اپنی عزت چاہنا ہے۔ اللہ فرماندے نے قُلِ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر۔ آنا قرآن دا محافظ میرا اللہ ہے، آنا اگر اللہ دے ہاں مقام چاہنا ہے، اللہ دے ہاں کامیابیاں چاہنا ہے، وہ دنیا دا نظام ہے، کوئی آج جا رہا ہے کوئی کل جا رہے ہیں۔ بلکہ حاجی عزیز الرحمان صاحب دس رہے سن کہ انہاں دے ایک دوست انہاں دا عزیز پچھلے ہفتے والے دن شادی ہوئی ہے، آج اللہ نو پیارا ہو گیا، اور یارو او دیاں خوشیاں او دے دل دے اندر ہی رہ گئی ہیں، او تے ٹر گیا ہے، میری اس بہن دا کی حال ہوئے گا جدا سہاگ لٹیا گیا ہے، اوے اس والدین دی کی صورتحال ہوئے گی۔ یہ ساریاں چیزاں ساڑھے سامنے نے، سانو اثر ہی نہیں ہوندا یار، اسی ٹس تو مس ہوندے ہی نہیں، اوے پتھر بھی پگھل جاندا ہے، ساڑھا دل نرم نہیں ہوندا، پتھر بھی پگھل جاندا ہے۔ حالانکہ دنیا دا نظام ہے، اوے ہاتھ لایا میلے ہون گئی،
کئی بڑے چٹے کئی بڑے کالے، اے دنیا دا نظام ہے، لیکن اللہ دے ہاں مقام ہے۔ ایک پرا بڑا امیر ہے، وہ دوں جناب پتہ ہی کوئی نہیں پیسے آندہ ہے، ایک بچارہ پھیری لا رہا ہے سائیکل تے، اور رات نو 200-400 لے کے آؤں ہے، ایک جناب کروڑا پتی ہے، ایک گڈیاں دے وے جدے دے کول سائیکل بھی کوئی نہیں، اوے ہاتھ لایا میلے ہومن کئی ہوندے توے تو کالے نے، او کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہت ہی کرماں والے نے، او کتے سونا ہی سونا سونا ہے، او کتے کنا وچنا والے نے، او کتے لسی پین نو مل دی نہیں، او کتے لسی پین نو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، او کتے تانگے جوگے پیسے نہیں، او کتے رکشے جوگے پیسے نہیں، تے کئی چاڑ جہازی اڈے نے، او واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونی نقشے کٹے نے، ہے کوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، نہ ہر ایک صورت ہس دیئے نہ ہر ایک صورت رون دیئے، اے پانڈ دکان دی چاجس او ڈھونی ہے اس ڈھونی ہے، او پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے، او کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، او کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیم دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونی نقشے کٹے نے، ہے کوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کتے اٹھ جنازے جا رہے نے، وہ جدی پچھلے ہفتے شادی ہوئی ہے، ممکن ہے اس پنڈ دے اندر اللہ نے کسے نو بیٹا عطا کیتا ہوئے، ممکن ہے جناب اس پنڈ دے اندر آج کسے دی برات جاری ہوئے، اے بھی ممکن ہے کسے دے کرو جنازہ اٹھ رہے آئے، اس نوجوان دا جنازہ جا رہے آئے، کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کتے اٹھ جنازے جا رہے نے، اتے دنیا دیاں کھیڈاں نے آنا رب دے ہاں مقام بنا لے، کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کتے اٹھ جنازے جا رہے نے، کتے مہندیاں تیل پہ لگ دے نے، کتے میت نو نہلا رہے نے، کتے مہندیاں تیل پہ لگ دے نے، کتے میت نو نہلا رہے نے، کئی چڑھ جہازی اڈے نے، کئی کدے دے چڑھ گئے پھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے ہی نقشے کٹے نے، ہے کوئی ول انگوراں دی، باپ آدم ماں ہوائے، انگوراں دی ول تو مراد کے ساری کائنات دا باپ حضرت آدم علیہ السلام نے، کوئی کالا ہے کوئی گورا ہے، کوئی امیر ہے کوئی غریب ہے، کوئی امتی ہے کوئی غیر امتی ہے، کوئی جناب کلیاں چ رہندا کوئی کوٹھیاں چ رہندا، لیکن مقام اللہ دے ہاں او دائی ہے جیڑا رات نو اٹھدا ہے اپنے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے تے کہندا ہے سونیا ربا بڑا گنہگاراں، اللہ سونیا مینوں معاف کر دے، اللہ پتہ نہیں صبح اٹھنا ہے کہ نہیں اٹھنا، ساری دنیا ستی ہے تے میرا اللہ اپنے عرش تو آسمان دنیا تے آ جاندے،
اللہ فرماتے نے میرے ہو فرشتے ہو میرا بندہ مینوں پکار رہا ہے، بلکہ اللہ فرماتے نے لبیک یا عبدی، لبیک یا عبدی، اور دسو میرے بندیا تینوں کی چاہیے؟ وہ بندہ کنا خوش قسمت ہے جنہوں کائنات دا مالک کہے کہ لبیک لبیک یا عبدی، اے میرے بندے میں حاضر ہوں۔ بندہ کہندا یا اللہ حل میں مستغفرن، اللہ گنہگار بڑا معاف کر دے۔ بندہ کہندا حل میں مسترزقن، اللہ بڑا غریب ہاں مال عطا کر دے، اللہ رزق عطا کر دے۔ اللہ فرماندے نے جا میں تینوں رزق بھی عطا کر چھڈیا، تیرے گناہاں نوں بھی معاف کر چھڈیا۔ وہ مقام تے آوے کہ پچھلی رات اپنے رب دے سامنے ترلے مارے، اپنے رب دے سامنے رو، دنیا دا نظام ہے، کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے، کوئی اج ٹریا کوئی کل ٹریا، یہ تے دنیا دا نظام چلتا ہی رہنا ہے۔ مار نظر اپنے پچھلے وال، بڑے بڑے کلگیاں والے، بڑے بڑے کوٹھیاں والے، اور یا جو نہ دی قبراں دے نشان بھی مٹ گیا ہے۔ ہائے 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 افسوس، آج بھی تیرے فیصلہ آباد دے اندر کسے کر شادی ہوئے گی، ممکن ہے نال دے گوانڈیاں کرو میت جا رہی ہوئے، کتے مہندیاں لگ رہی نے، کتے میت نو نہلایا جا رہا ہے۔ والا تیریاں قدرتاں نے اے تو نقشے دنیا دے کٹ چھڑے نے، لیکن بندہ کامیاب ہوئے جڑا اپنے رب دے سامنے روندہ ہے، اپنے رب دے سامنے گریا ساریاں کر دے، اپنے اللہ دے سامنے ترلے مار دائے۔ اللہ فرماتے نے آ جا میرے دروازے دے، جڑا بندہ رات نو اپنے رب دے سامنے کھڑا ہو کے گڑ گڑاندہ ہے، گڑ گڑاندہ گڑ گڑاندہ ہے، اللہ فرماتے نے تیرا مقام نائم، کل جدوں میرے کل آئیں گا میں اپنی جنت دے تیرے واسطے سارے دروازے کھول دیاں گا۔ اللہ سانو بھی انہاں لوگاں دے اندر شامل کر لے۔ اللہ جنہ دا مقام تیری نظر دے اندر ہے، اللہ تیری نظر دے اندر، اللہ سانو انہاں لوگاں دے اندر سانو بھی شامل فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔